السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا شاعر عبدالرؤف ساقی مول، مشہور زمانہ سانگ کالا چشمہ یار نہ لا، اگے کیہڑا گھٹ سوہنا اے۔ دوستو، میرے بہت ہی پیارے دوست تے نامور سنگر خواجہ نصیر احمد، اوہناں نوں میں اک سانگ دے رہیا اپنا لکھیا ہویا۔ دکھی جیہے بندے آں، دکھاں وچ رہنے آں، دکھ جدوں گھیردے بس پی لینے آں۔ عادی نہیں شراب دے غماں نوں بھلان لئی، متراں دے باجھوں باقی زندگی نبھان لئی۔ کلے کلے ودے لک لک بہنے آں، دکھی جیہے بندے آں، دکھاں وچ رہنے آں۔ اوہدا مقطع ہے کہ ازلاں توں لکھے ہوئے لیکھ کداں ٹلدے، تیلاں باجھ دیوے رؤف کداں بلدے۔ دینہہ ہووے رات ہووے ایہا گل کہنے آں، دکھی جیہے بندے آں، دکھاں وچ رہنے آں۔ میرا اوہ سانگ کر رہے نیں تے میری اجازت توں بغیر نہ ہی اوہ کسے ہور نوں سانگ اگانہہ دے سکدے نیں تے نہ ہی کوئی سنگر میری اجازت توں بغیر اس سانگ نوں گا سکدا ہے۔ جیہڑا اس چیز دی خلاف ورزی کرے گا، اوہدے خلاف میں کارروائی کراں گا۔ ایہہ سانگ میرا ہی ہے اور نہ ہی اپنے نام دے کسے کمپنی نوں رائٹس دے سکدے نیں خواجہ نصیر احمد صاحب۔ ایہہ میرا سانگ ہے۔ جیہڑا اس سانگ دے بارے رابطہ کرے گا، اوہ میرے نال کرے گا۔ مہربانی، شکریہ۔